اچھا جی، 30 اگست، دن آ فرائیڈے دا۔ لالے موسے دا نوجوان جیہڑا سیف اللہ، اودوں بھمبر بہت زیادہ آہی، بھمبر وچ نہاندیاں ڈب گیا۔ سٹل جیہڑا ہالی تائیں جیہڑا نا، اس نوجوان دی لاش نہیں لبھی ہے وی۔ اس دن توں لگ کے اج تائیں جیہڑا نا، سمجھو ہفتے توں زیادہ دن ہو گئے نیں، سٹل جیہڑا اوہ نوجوان دی لاش نہیں ملی ہے، کیونکہ بھمبر جیہڑا اودوں بہت زیادہ آئی ہی، میں وی اوتھے ہی آ، تے میں تے 10-15 منٹ کھلو کے جیہڑا نا ویڈیو بنا کے آ گیا ہاں۔ اگوں 31 اگست والے دن میں اوہ ویڈیو جیہڑا نا پبلش کیتی سی۔ تے اس توں بعد جیہڑا دوجے دن پتہ لگا کہ انج انج نوجوان جیہڑا اوتھے نہاندیاں اسے پل دے بھمبر والے جے لالے موسے دا نوجوان تے اوہ ڈب گیا۔ تے اوہ دن جیہڑا نا پورا دن تے سمجھو رات وی بھمبر جیہڑا نا بہت زیادہ چڑھی رہی۔ اگوں دوسرے دن جیہڑا نا پانی گھٹ ہویا۔ تے 1122 والے تے اس ٹائم ہی سنیا آ گئے کہ اوہ جیہڑا نا پانی بہت زیادہ ہونے دی وجہ توں اوہ کشتی نال ہی جیہڑا نا کوشش کردے رہے نیں اس دن ڈھونڈنے دی۔ بہرحال اگوں پانی جس ٹائم لہہ گیا تے فیر جیہڑا نا بہت زیادہ سرچ ہویا، سمجھو توڑ اگاں گجرات تائیں، کیونکہ بھمبر اگاں جا کے ڈھہ پیندی اے اوہ دریائے چناب چ، کوئی راتوں لہندے ہو گئے نا، دریائے چناب چ ڈھہ پیندی۔ تے ایس نوجوان دی جیہڑا نا ہالی تائیں لاش، سمجھو اس دن 30 اگست توں لگ کے، 30 اگست والے دن ڈبیا تے اج ہے جی سمجھو 7 ستمبر، سمجھو ہفتے توں زیادہ دن ہو گئے نیں بچے نوں ڈبیاں، پر ہالی تائیں لاش نہیں لبھی۔ اللہ پاک اگے دعا ہے ایہہ کہ جلد از جلد جیہڑا نا اس نوجوان دی لاش لبھ جے اور گھر والیاں نوں صبر آ جے۔ تے ساریاں تہاڈے ویوراں اگے وی ساریاں اگے ریکویسٹ ہے، جنے دوست بھرا جنے وی جیہڑا نا چینل نوں دیکھدے پئے نیں بھین بھرا، ساریاں اگے ریکویسٹ ہے کہ دعا اس نوجوان واسطے کرو کہ اللہ پاک جیہڑا نا کرے کہ جلدی جیہڑا ایس نوجوان دی لاش لبھ جے، کیونکہ بندہ جس لے انسان فوت ہوندا ہے، اوہ ظاہر ہے گھر دے جیہڑا نا دکھی ہوندے نیں، روندے نیں تے افسوس کردے نیں۔ اس توں بعد سمجھو بندے نوں جیہڑا نا دفن کر آندے نیں تے نشانی ہو جاندی ہے، ایہہ ساڈا جیہڑا نا رشتے دار یا تسی دفناندے ہو تے اس توں بعد تہانوں جیہڑا نا اینی تسلی ہوندی ہے کہ ایہہ ایہدی قبر ہے، اس دے اسی جا کے اوہدے واسطے دعائے مغفرت کرنے آں یا سال بعد جس ویلے سمجھو اوہدے مٹی پا کے آونے آں تے بندے نوں جیہڑا نا اوہ صبر آ جاندا ہے۔ تے جس ٹائم جیہڑا نا اس طرح دا حادثہ ہوندا ہے اور لاش جیہڑی ہے سمجھو باڈی ہی نہیں لبھدی ہے وی، اس توں زیادہ وڈا دکھ اور تکلیف دہ سمجھو جیہڑا نا اوہ ٹائم زیادہ نہیں ہوندا ہے، کیونکہ بہت ساریاں اگے ریکویسٹ ہے کہ دعا کرو کہ اللہ پاک کرے کہ جلدی جیہڑا نا ایس نوجوان دی لاش لبھ جے اور ایہدی اللہ پاک مغفرت فرمائے اور گھر آلیاں ایہدیاں نوں اللہ پاک صبر دے۔ آمین۔ اچھا جی، کہندے نیں پانی جیہڑا نا اوہ لاش نہیں رکھدا، باہر سٹ سٹدا یا باہر جیہڑا نا اتے تار آندی۔ ایہہ نوجوان جیہڑا لالے موسے والا ڈبا ہے ایہہ، کیونکہ پانی بہت زیادہ ہا تے بھمبر جیہڑی ہے نا بہت میرے خیال چ سالاں بعد اینی اودوں آئی تے پانی جیہڑا اوہ ٹھلا ماردا اینا کو تیز ہا کہ ہر شے نوں روڑھی جاندا۔ تے ایس نوجوان دے زیادہ چانس جیہڑا میرا سمجھو جیہڑا نا دل کہندا کہ ایہہ نوجوان دی یا تے کرے اڑی اے، کیونکہ بہت زیادہ جلیا جنگل سمجھو بچ ہر شے وچ ہے بھمبر دے وچ، تے پانی اگاں توڑ تائیں چڑھیا سارا جیہڑا نا لہندے چڑھدے۔ تے یا زیادہ چانس جیہڑے نیں اوہ ایہہ ہی نیں کہ ریت یا مٹی جیہڑا نا اتے لاش دے، باڈی دے آ گئی۔ تے بھمبر ظاہر ہے بہت زیادہ ہے۔ تے ایتھوں لگ کے سمجھو لالے موسے والے پل توں لگ کے تے اگاں توڑ دریائے چناب تائیں ایریا وی بہت سمجھو ایہدی چڑھائی وی بہت زیادہ ہے تے لمبائی وی جیہڑا اوہ بہت زیادہ ہے۔ تے ٹیماں جیہڑا نا اس دن دیاں لگیاں نیں سرچ کرن۔ تے بہرحال جیہڑا نا ہالی تائیں نہیں پئی لبھدی باڈی، کیونکہ ایریا بہت زیادہ ہے۔ تے اللہ پاک اگے دعا ہی کہ جلدی جیہڑا نا اس نوجوان the body لبھ جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووو گے۔ اللہ دا شکر میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج سیٹرڈے دا، 7 ستمبر 2024۔ ٹائم ہو گیا جی 9:15 دا۔ مال میں ہن کھولیا تے بارش جیہڑا نا کل وی جھٹی لائی سی چنگی، تے اج وی جیہڑا نا سرگی چنگی بارش ہو گئی ماشاءاللہ۔ تے سٹل بدل جیہڑا ہلی اینا زیادہ نہیں ہے، بہرحال سٹل جیہڑا نا بدلیاں ہے نیں، لہندی تے کھرا بالکل۔ تے چڑھدی وی ایہہ جیہڑا نا بدلی ہے صرف، موسم بہترین ٹھنڈا ہو گیا جی۔ تے ٹائم ہو گیا جی 6:45 دا، تے بارش جیہڑا نا الحمدللہ اج سرگی فیر بہت زیادہ جیہڑا ہوئی۔ تے کل وی ہوئی سی بارش۔ تے ہن بارش توں بعد کتھے نیں بنگلے؟ اوہ ککر دے اُتے، اوہ دیکھ نیں ہن اڈدے پئے، اڈدے پئے نیں۔ بارش توں بعد ماشاءاللہ ویری بیوٹیفل ویو دیکھے جی۔ اسی ہن ٹاپ تے آئے آں کوٹھے تے میں تے احسن۔ کدھر؟ گملے جکن، جتنی گملیاں دی سپیڈ ہوندی ہے۔ گملے نہیں۔ بنگلے۔ گملے۔ آیا جی، آیا جی۔ کی ہوندے نیں؟ بنگلے۔ بنگلے، گملے نہیں۔ دند نوں کی ہویا کرن؟ کتھے؟ ہاں جی۔ دس تے سہی نا، انج کر نا۔ چل دکھا۔ نظر تے انج ہی آ گیا، دس تے سہی۔ کی کیتا ای دند؟ کتھے سٹ آئے؟ سکول۔ کس طرح ڈگے؟ سیب کھاندا پیا ہاں۔ سیب کھانا پیا تے دند ہی ڈھے پیا؟ اینا سخت آ سیب؟ کر ہاں، دند کیہڑا نکلے؟ تھلڑا کہ اتلا؟ تھلیا۔ کر۔ ہیں؟ ڈگیا۔ کر ہاں۔ ہتھ کجھ لا۔ ایہہ نکلیا تھلے والا دند۔ چھڈ جانے کہ ماشاءاللہ بہت ہی جیہڑا نا خوبصورت نظارہ ہے صبح صبح بارش توں بعد۔ چوہا۔ چوہے کھاندا پیا۔ کہ بنگلہ؟ آہو، گملا، گملا تے بنگلہ۔ ماشاءاللہ جی، دیکھو ہاں جی ساون دی خوبصورتی۔ کوٹھے تے وی جتھے روال سمجھو کہ ریت یا مٹی پئی ہے، گھاہ بوٹ، ویلاں، بہت زیادہ جیہڑا سمجھو گھاہ چڑھے ڈش دوالے۔ ایہنوں پٹ چھڈی۔ اوہ پچھوں پٹا وی کڈھ دو۔ کیونکہ ڈش پئی تے ایہدے دوالے جیہڑا نا، ایہدے مٹی تھوڑی تھوڑی تھلے، ایہہ ریت جی۔ پٹا وی میں کڈھ دو۔ گھاہ ہو گیا۔ پٹا وی۔ کیہڑا پٹا جی؟ ہوندا پیا۔ ہن کڈھ لول گیا۔ تموڑیاں نہ لڑائیں۔ ایہہ جیہڑا پتا؟ ہاں۔ ایہہ پٹ اے تے پتہ نہیں کدوں دا پیا۔ نالے اکلے نوں، سنگل نوں کی کرنا؟ جے زیادہ ہون۔ چل، لے لئی میں تے چل۔ ہاں؟ میں دھریا ایتھے۔ تے لے لے۔ ساڈے کول دھامنے ہے نے، انہاں وچ پا لاندا۔ ہے نے نا؟ اینے وے، جو اڈا ہے وے، کھڈاونیاں دا۔ دیکھ کڈی کڈی ویل ہوئی۔ پیا وی ہے جی۔ اس پلے بھی لیا۔ پیا وی ہے جی۔ پیا کنی ہے؟ پیا وی تھوڑی ہے۔ سارا جیہڑا دوالے کلین کر چھڈی۔ بہت زیادہ جیہڑا ہوندا۔ فیر آ گیا جی۔ ایہدے چ پانی تے نہیں پیا تے مارے نا؟ اچھا جی، ایہہ جیہڑا سوئچ ہے نا، ایہدی پروٹیکشن واسطے ایہہ بوتل میں کٹ کے تھلیوں اتے ڈھکن دے ملے، تھلیوں کٹ کے سوئچ جیہڑا اوہ ایہہ سوئچ وچ رکھ چھڈی دا، کیونکہ بارش نال بھجے نہ۔ ایتھے رکھ کے گھاہ۔ گھاہ ہوئی بہت زیادہ گیا، دیکھ کنا گھاہ۔ ساڈے یہاں، ایتھے جھاڑ سکدے۔ ساڈے یہاں ایڈا وڈا گھاہ ہو جاندا۔ چھت تے ہے۔ اوہ پیا جی، پیا گھاہ۔ اوہ پیا۔ اوہ پیا۔ اوہ پیا گٹھے۔ پیا۔ اوہ وی ہے وے۔ چھت تے پتہ نہیں فیر جان لگا جی۔ ہیں بابا؟ ایتھوں تے کلین ہو گیا۔ اوتھوں نہیں ہونا۔ ساڈے نال زیادہ ہے اوتھے۔ ٹھیک ہے۔ میں جاواں گھاہ ول۔ میں چلاں۔ ایہہ وی گھاہ ہے۔ ایتھے تے زیادہ نہیں ہے۔ اوہدے نال زیادہ ہی۔ اچھا جی، ایتھے وی جیہڑا نا تھوڑی جیہی مٹی تے کوئی روڑیاں چھوٹیاں چھوٹیاں جیہڑا نا مکس پئیاں سیاں گٹھے۔ تے ایتھے وی دیکھو کتنا زیادہ جیہڑا نا بارشاں نال ایہہ گھاہ ہے۔ ایتھے تے اوہدے نالوں وڈا ہے۔ وی زیادہ وی ہے، اوہدے نال زیادہ وی آئے ہے نا۔ بارش نال جیہڑا نا جھنڈا دیکھیا صحیح والی ویٹ ہوئے آ گلا، اس وجہ توں سوٹی دے دوالے چمبڑے آ، آکھیا ایہنوں صحیح کر چھڈیے۔ وا پھری تے سکے دا فیر۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ جی جھنجن، ایہہ دیکھیا، پھل وی لگ گیا سی۔ ہن اگے ایہدی اک واری میں ویڈیو بنائی، پر اودوں ہے چھوٹا چھوٹا۔ تے ہن ماشاءاللہ ودھ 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 گئے نا، کرے ٹر گئے۔ ایہہ تھلے دیوار ہے، تقریباً ہونی ہے میرا 3-4 فٹ۔ ایہدے اتے میں کھلوتے آں۔ سٹل جیہڑا میرے نالوں کوئی 2-3 فٹ اچا ہی دیکھیا۔ بہت زیادہ ودھے تے سنگھنا۔ وچ جوار وی سٹی سی۔ ایہہ دیکھیا جوار دے بوٹے جیہڑے نیں نا، پر جوار نوں تے ایہنے تھلے دبائے، ایہنوں اگاں ودھن ہی نہیں دتا اتوں۔ تے جھنجن جیہڑا ہے، سارے ڈکرے جی اکو جیہا سنگھنا، ویری بیوٹیفل، بہت ہی خوبصورت جیہڑا لگدا پیا۔ دوروں جیہڑا نا بہت ہی پیارا لگدا۔ تے ہن جیہڑا میں نیڑے آن کے میں ویڈیو بنانے آں، تہاڈے نال شیئر کرنے آں کہ دیکھو جھنجن کس طرح ودھ ودھ کے کرے جیہڑے نا گئے۔ مال ڈنگر وی ایہنوں کھاندا ہے، پر بیسٹ جیہڑا نا فیورٹ سمجھو، جس طرح کہندے نیں فیورٹ ڈش، اوہ ایہہ جیہڑی نا بکریاں دی، بکری مال جیہڑا اوہ ایہنوں بڑا جیہڑا نا سمجھو خوش ہو کے کھاندا ہے۔ ایہدے نال ایہہ پھلیاں جیہیاں وی لگیاں نیں۔ ایہہ دیکھیا، ایہہ پھلیاں وی ہے نیں، کدھر گئیاں نیں؟ ایہہ بریک بریک ایہہ پھلیاں وی ہے نیں تے اودھروں ایہہ نال بیں وی ہے نیں۔ ہن پتہ نہیں ایہہ بیں کہ ایہہ پھلیاں دے وچ بیں لگدا۔ ایہہ نہیں ہن کنفرم۔ ایہہ دیکھیا، پھلیاں وی جیہڑا بہت زیادہ لمیاں لمیاں لگیاں، گٹھ توں وی زیادہ لمیاں پھلیاں نیں۔ تے ہرا کچور تے ہائٹ ایہدی ہونی جی اپروکسیمیٹلی تقریباً سمجھو 6، 7، 8، 9 توں 10 فٹ جیہڑا نا، ایہہ ہن 10 فٹ توں وڈا بوٹا جیہڑا۔ تے ہلی سٹل جیہڑا ہے سمجھو ایہہ ہور جیہڑا نا ودھدا پیا، وڈا پیندا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہن دوروں دیکھو جی، ماشاءاللہ چنجن۔ کیمرے دی اکھ نال پتہ نہیں کس طرح نظر پیا آندا، بہرحال اونج جیہڑا نا ایتھوں بہت ہی پیارا لگ رہیا جی۔ میں زوم کرنا، دیکھو سارا ڈکرا ماشاءاللہ چنجن نال بہت ہی پیارا لگدا پیا جی، ہرا بھرا اور چنگا ودھے۔ اچھا جی، بارش توں بعد جیہڑا تہانوں پتہ ہے، پہاڑ جیہڑے نیں ماشاءاللہ بہت ہی پیارے نظر آندے نیں، صاف۔ اج وی جیہڑا نا دیکھے صاف کلیئر نظر پئے آندے نیں۔ موسم وی صاف ہی، صاف نظر آندا۔